کوئی بندہ حضور دی نبوت دا منکر ہوئے، نبی حضور نو نبی نہ مندا ہوئے اور خود نبوت دا دعوے دار ہوئے، یا حضور نو بھی نبی مندا ہوئے اور خود بھی نبی ہون دا دعویٰ کرے، او دے کولوں یا او دے کسے کتے بلے کولوں نبوت دلیل منگی جا سکتی ہے؟ میرے امام اعظم امام ابو حنیفہ نے فرمایا جیڑا بندہ نبوت دا دعویٰ کرے یا نبی علیہ السلام تو بعد کسے نو نبی مننے، یا نبی علیہ السلام تو بعد کسے نو نبی مننے، جیڑا نبی منن دیا او دے کولوں دلیل دا مطالبہ کرنا، میرے امام نے فرمایا اے بھی کفر ہے۔ عقیدہ ختم نبوت دی حساسیت سمجھ آ رہی ہے کہ کوئی نہیں آ رہی؟ ختم نبوت دا عقیدہ کڈا اہم اور کڈا حساس ہے، سمجھ آ رہے ہیں؟ آج تو بات کسی مرضی نہ یاری دے نہ لاؤ گے؟ یاری دے نہ لاؤ گے؟ آج جڑے نہیں بول دے نہ ارادہ ہے معاذ اللہ تے گاج کے کہو نہیں، تسی رات نو دانے لے کے سونے۔ اگلا فتوہ امام غزالی دا، امام غزالی رحمت اللہ تعالی علیہ فرماندے نے جیڑا بندہ نبی علیہ السلام دی ختم نبوت دے کسے منکر کولوں انکار کرن والے کولوں صرف اور صرف دلیل منگن دا ارادہ کرے، منگے نہیں، دلیل منگن دا ارادہ کرے، یا میرے نبی علیہ السلام دی ختم نبوت دے منکر جڑا انکار کر رہا ہے او دے کفر وچ او دے مرتد ہون دے اندر رائی دے دانے برابر بھی شک کرے